قصیدہ صابر جیو بسم اللہ چاچا قصیدہ پڑھو صحیح بسم اللہ امکان درازک گھریا کے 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 امکان درازک گھریا توجہ ہے بابا حیدری کیمرے والا بابا نعرہ حیدری دا یا لیا کھڑے بسم اللہ بسم اللہ بسم اللہ امکان دا مانی ہے ناممکن کو ممکن کرنا لے ساڑھے توڑے سرکی زبان رزق ونڈنا لے رزق ونڈنا لے روزی رسان امکان دے یعنی کہ موٹے لفظیں ساڑھی توڑی سرکی زبان ہے یعنی کہ پنجتن پاک دادا کون پنجتن پاک امکان دے رازق گھر آکے اپنے گھر آکے توجہ فرمائے سنوات پیادا امکان دے رازق گھریا کے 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 میڈی سہن دے حد دا کھاندے امکان دے رازق گھریا کے میڈی سہن دے حد دا کھاندے امکان دے رازق گھریا کے میڈی سہن دے حد دا کھاندے امکان دے رازق گھریا کے میڈی سہن دے حد دا کھاندے نہیں بھوک لگے دی جنا عرشیہ کو نہیں بھوک لگے دی جنا عرشیہ کو وہ بھی لنگر لکھے جانے مل کے بولو حیدری بسم اللہ جی کہیں ویلے میری سین دے بوہد دے وہ مخلوق آ کر دیئے آدھر یتیم ہے مسکین ہے توجہ ہے بابا نہیں بھوک لگ دی جنہ عرشیہ کو وہ لنگر لے کے جان دے بہت سادے سادے الفاظ 6-7 شیر ان اس قصیدے دے دل لے میرا بے میں شرح کرنا تا ہک تے رک بیسو سارے شیر تک سنا ہوا نال آمنا جی توجہ فرماؤنی کتنی عظمت دی مالک محمد دی توجہ فرمے میں پیادہ زارا عشق دی چوٹی چڑھتا سیدات کی سادے پڑھتا زارا عشق دی چوٹی چڑھتا یہ جڑے ہونے مرشد آدھا تلاوت فرمائے دے پہن حدیث کسا اسے دے ترجمے شیر پڑھ دے پہن ذرا عشق دی چوٹی چڑھتا صحیح حسین دی مجلس سے آتا صحیح ذرا عشق دی چھوٹی چڑھتا سے اعزاز کی ساتھ حدیث کی ساتھ پڑھتا سے جڑی ہونے پڑھے نہیں پوئی توجہ فرمات پہ آدھا ذرا عشق دی چھوٹی چڑھتا سے اعزاز کی ساتھ پڑھتا سے ذرا عشق دی چھوٹی چڑھتا سے اعزاز کی ساتھ پڑھتا سے جڑے ساری افلاک تو اچھین جڑے ساری افلاک تو اچھین دی چادر تھلے باندے سارے بولو حیدری کسے یمانی تھلے
جب 5 پورے ہوئے آج وحدت آئی عرشی فرشی اور نہ کوئی یہ 5 جنہ کی میں اللہ کائنات پڑھائی ہے جنہیں سار افلاق تو چہن ملنگ بابا بھائی جان اندی چادر تلے باندھے اس تو سوڑا شیر نال ہونا جی موشرہ لے پاس نمانوں جی توجہ فرمائے آخری بندے دا کتنی عظمت دمالے کی بی بی میں پیادہ جیندی پاک نبی تعظیم کرے جدا در تسلیم کرے جیندی پاک نبی تعظیم کرے جدا در تسلیم کرے جگو سکا پیوئی ماں کے جگو سکا پیوئی ماں کے شرف بطول کو سارے مل کے بولو حیدری جگو سکا پیوئی ماں کے اے شرف بطول کو تھان دے اگلا شیر دی مطلب بی بی سیدہ آکھے ایک بئی مخلوق ہے انہا تعارف نہیں کرایا جیڑی تھوڑے نالو ہی ساڑے گھر دا ڈھیر احترام کرتا وہ کون ہے شیر دھنوں میں پیدا جیڑے ارشاد آباد ویلیت ملکان دے استاد وین جیڑے ارشاد آباد ویلیت ملکان دے استاد وین دے گھر وچ آکے او سارے دے گھر وچ آکے او سارے کم کار کرے میرا دے گھر مل کے بولو حیدری آباد رہو جی ایکوڑ سرک کی دی گل کرے نا پہ جیڑی بڑا سونا شیر ہے بھائی جان قصیدے دا جوک شیر ہے جڑا پڑھا موٹی گل ساڑھی تھوڑی سرک کی جاتن اساں کسے نو کچھ نہیں آدھے تے ساکوں کوئی کچھ جرد حلاؤں چاہ اسا کہیں کو کچھ نہیں آدھے ساکوں مسلمان اسا کہیں کو کچھ نہیں آدھے ساکوں کوئی کچھ شیر سنوں توجہ فرمائے جس دن میں کہوں تے بیٹھے میں پیدا ساکوں رو